تو حضرات اج دا یہ پروگرام تکمیل ترجمۃ القرآن دے موقع تے رکھا گیا ہے۔ ماشاءاللہ 5 بچیاں الحمدللہ ترجمہ پڑھ دیا نے، جنہ دے وچوں ایک بچی دا ترجمہ الحمدللہ مکمل ہویا ہے اور 4 بچیاں دا ناظرہ قرآن مجید مکمل ہویا ہے۔ انشاءاللہ تعالی ربانی صاحب دے درس تو فوری بعد بچیاں دے حوصلہ افزائی واسطے کچھ کتاباں بچیاں نو تحفہ دتیاں جان گیا اور اس تو بعد انشاءاللہ دعا ہوئے گی، اور دعا تو بعد سارے ساتھی کوئی ساتھی نہیں جائے گا، کھانے دا بندوبست کیتا ہے انشاءاللہ تعالی، تو سارے ساتھی کھانا کھا کے جان گے۔ تو اب بلا تاخیر میں دعوت خطاب دینا جماعت دے بہت بڑے خطیب آواز یزدانی حق و صداقت دی نشانی محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ ساتھی تھوڑے اگے ہو جاؤ نا، قریب ہو جاؤ، پیچھے آن والے جگہ مل جاؤ، اگے ہو جاؤ ذرا سارے ساتھی، تسی بھی تھوڑا نا کوشش کرو اگے ہو جاؤ، پیچھے کافی سارے ساتھی نے، اگے ہو جاؤ ماشاءاللہ۔ اللہ جنہیں میرے دوست احباب آئے نے اللہ سب دانا قبول فرمائے۔ تو اب بلا تاخیر محترم جناب قاری محمد حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون۔ اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ هو الذي
بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ایکو تے بیس بالکل بند کر کے نا سادہ در آواز کو سمجھ آئے. اللہ خالق و مالک دا بہت بڑا کرم فضل اور احسان کہ اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا. اور یہ بات تو یقینی ہے کہ اللہ دی توفیق دے بغیر انسان ایک قدم بھی نہیں اٹھا سکتا، اور وہ دی توفیق دے بغیر نہ مسجد آ سکتا ہے نہ بیٹھ سکتا ہے جب تک رب نہ چاہے. اور یہ اپنی قسمت اور مقدر دی بات ہے. آواز ٹھیک کرو جی. اپنے اپنے نصیبے دی بات ہے. کسے دا وقت سینمیاں چ گزردا ہے، کسے دا وقت شراب و شباب دیاں محفلاں چ گزردا ہے، کسے دا وقت لغویات سن دیاں گزردا ہے. اسی کڈے خوش نصیب ہاں کہ ساڈا وقت اللہ دا قرآن سن دیاں گزردا ہے. اسی خوش نصیب ہاں او دے گھر اندر بیٹھ کے او دے قرآن دی تلاوت سن رہے ہیں سنا رہے ہیں. دعا فرماؤ اللہ سانو سارے انو قرآن نال سنت نال حدیث نال سچی اور سچی محبت نصیب فرمائے. مولانا محمد ندیم عاصم حفظہ اللہ اور انہ دے رفقا جس ذوق اور جس محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہ دی اس کاوش کوشش محنت نو بھی اپنے دربار اندر قبول فرما کے ساڑھے سارے اندی نجات دا ذریعہ اور سبب بنا دے. فرما رہے سن کہ بچیاں نے قرآن پاک مکمل کیتا ہے، ایک بیٹی نے ترجمہ قرآن مکمل کیتا ہے. بڑی خوش بختی اس گئے گزرے دور دے اندر اپنے بچیاں نو اپنی بیٹیاں نو قرآن دی طرف راغب کرنا، نبی علیہ السلام دی سنت
اور حدیث دا سبق او دا درس اپنیاں اولاداں نو دینا بہت بڑی خوش نصیبی ہے۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دا سچا خادم بنا لا۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا، اور سب نالو آخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا پیار محبت نہ کمو صلی اللہ علیہ وسلم، حضور علیہ السلام سب نالو آخر اس دنیا تے جلوہ گر ہوئے، آپ تشریف لے آئے۔ حضور علیہ السلام تو پہلے جتنے بھی اللہ دے نبی اس دنیا تے تشریف لے آئے نے، انہاں دی آمد دا ایک خاص مقصد ہے، اور مقصد کی ہے کہ لوگانو دین دی طرف، اسلام دی طرف اور اللہ دے جنت دی طرف راغب کیتا جائے، اور جہنم دے کولو بچایا جائے۔ اور پیارے پیغمبر علیہ السلام آپ دی خواہش، آپ دی تمنا، آپ دی آرزو ایک ہوئی ہے کہ اللہ کوئی تیرا بندہ تے کوئی میرا امتی جہنم دا بالن نہ بن جائے، ہر بندہ تیرے جنت دا حقدار بن جائے۔ میں قربان جاواں، حضور علیہ السلام دی آمد دا مقصد جیڑا اللہ ذوالجلال دے قرآن نے بڑے پیارے انداز دے نال بیان فرمایا۔ حضور تشریف لے آئے، کیوں آئے، کس واسطے آئے، ڈیوٹی کی ہے، آپ دی ذمہ داری کی ہے، وہ اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے ہو والذی بعث فی الامین، اگر نہیں چلتا تو انہوں رہن دو تو بغیر بھی میرا حق گزارا چل جائے گا، لیکن چلانا ہے تو پھر ان کو چاجنا چلاؤ۔ پیڑا رون نالوں چپ چنگی ہندی ہے، ہاں جی آندھے نا، پیڑا رون نالوں چپ چنگی نہیں چلتا تے رہن دو۔ انہی کو آواز تے میری امید ہے انشاءاللہ انہاں تک پہنچ دی رہ گی۔ بہرحال توجہ فرمانا، اللہ ذوالجلال فرمان دینے ہو والذی بعث فی الامین، سپیکر نہ بولے تسی تے بولو، تسی بول دے رہو گے تو انشاءاللہ کام چلدا رہے گا۔ فرمایا ہو والذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے ڈبہ چل دے، اے ڈبہ نہ چلاؤ، اے نہ چلایا جے، بس اینو سیٹ کرو، او نہ چلایا جے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ، اللہ ذوالجلال والاکرام نے بھیجیا اپنا رسول ان پڑھا دے اندر، جاہل گموار گیا گزرے، اللہ ذوالجلال دی توحید تو نواقف، اللہ ذوالجلال دے احکامات تو نواقف نے، اللہ ذوالجلال دے پیارے فرامین تو نواقف نے۔ ایتھے قرآن نے جڑے الفاظ استعمال فرمائے نے نا، وَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ، اللہ نے ان پڑھا دے اندر اپنا رسول مبعوث فرمایا۔ قرآن دا ایک اور مقام ہے، الفاظ ذرا او بھی نوٹ کرے آدھے، اللہ فرمان دے نے الَّذِينَ
يتبعون الرسول النبي الأمي الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل۔ اللہ فرماتے نے ایسا رسول ایسا نبی امی دا معنی کی ہے ان پڑھ کئیاں نے نا اے دے تو نجائز فائدہ اٹھا کے انہاں پراپے گنڈا کیتا انہاں بدبختی دا اظہار کیتا انہاں آکھیا کہ جیڑا نبی ہے ہی ان پڑھ نعوذ باللہ ثم نعوذ باللہ العیاذ باللہ جیڑا آپ ان پڑھ وہ امت دی رہنمائی کیویں کرے گا جیڑا آپ نبی ان پڑھے وہ امت دا کیویں خیال کرے گا کیویں انہاں نو سبق تے درس دے گا۔ پروانیوں قرآن دیو ذرا انداز قرآن دا اور پیغام قرآن دے تے غور کرے آجے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ دا معنی ایوے نبی امی دا معنی کیے او کسے انسان کولوں نہیں پڑھیا بلکہ رب رحمان کولوں پڑھے آئے۔ او کسے انسان کولوں نہیں پڑھیا بلکہ رب رحمان کولوں پڑھے آئے۔ سبحان اللہ۔ قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اقرأ بسم ربک الذی خلق۔ بیبیاں تو نہیں کہتے گی ورنہ میرا خیال سی بھی انہوں بند کر دیں تو اڈی مہربانی ایک ہو جا سپیکر تے تغییر کر کے ہفتے جو گا بندہ ہو جاندہ ہے۔ اقرأ بسم ربک الذی خلق۔ رہن دو کیوں بار کر دو رہن دو چلن دو چلاؤ تے صحیح نہ کم از کم۔ اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ میں قربان جاواں اللہ ذوالجلال والی کرام دا پیغام تے قرآن ہے اور روخاں والے دے باسیوں اردہ گرتو آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو۔ اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر میں لوکانوں پڑھایا کلم نال لوکانوں سکھلایا کلم نال تے توانوں سکھلایا اپنے کرم نال۔ لوکا قرآن دا کو اور مقام فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اللہ ذوالجلال نے لوکانوں پڑھایا کلم نال آمنہ دلال علیہ السلام نو سکھلایا پڑھایا اپنے کرم نال سبحان اور پڑھایا کتنا آلہ سبحان اللہ ایڈا آلہ پڑھایا اتنا بہترین پڑھایا کہ میرے آقا علیہ السلام کو جبریل آؤندے نا اللہ دا قرآن لے کے آؤندے وحی لے کے آؤندے پیغام الہی لے کے آؤندے تے حضور علیہ السلام دے سامنے بہ گئے جبریل اللہ دے قرآن دی تلاوت فرمایا کر دے تے حضور علیہ السلام دی عادت مبارکہ میرے آقا نبی علیہ السلام دی ذات گرامی جبریل نال جویں جویں جبریل پڑھ دے نے نال جلدی جلدی کالی کالے جناب جبریل دے نال حضور علیہ السلام بھی پڑھ دے جان دے نے اے اللہ ذوالجلال دا پیغام
فرمایا سونے ہو کیوں جلدی کر دے ہو, کیوں کالی کالی نال پڑھ دے ہو. اللہ سونے رسم دنیا ایوے کوئی ٹیچر اگر آؤندہ پڑھان واسطے او دے سامنے 5 10 12 15 شاگرد نے, اونا چو ایک نو پھول جا دوجے تو پوچھ لیندہ, اونو پھول جا تیجے کولوں پوچھ لیندہ, چوتھا پنجویں کولوں پوچھ لیندہ. اللہ تیرے نبی داتے کلاس پھیلوئی کوئی نہیں, تیرے محبوب داتے کلاس پھیلوئی کوئی نہیں. تیرے محبوب تاں کالی کالی جلدی جلدی پڑھ دینے, کوئی گال رہ نہ جائے, کوئی گال بھول نہ جائے. عرش والے نے پیغام نازل فرمایا اللہ تو ہر ایک بہی کہہ دیو جابدہ تو اڈے بھی ہیڈ خراب ہوئے نے کہو سبحان اللہ. لا تحرک بہی لسانک لتعجل بہی ان علینا جمعہ وقرآنا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا. اے میرے محبوب نہ کالی کرو نہ جلدی کرو نہ بہتی محنت کرو. اے میرے پاک پیغمبر جی جبریل جدوں ساڈا قرآن لے کے آئے تسی بس سن دے جایا کرو. سننا تہاڈا کم ہے تے تہاڈے سینے پاک وچ قرآن جمع کر دینا ساڈا کم ہے. سونے ہو تو آڈے سینے جو قرآن جمع کر دینا ساڈا کم ہے. اور جمع بھی ایسا کرانگے جیڑا کدی تو آنو پھلنا ہی نہیں, جمع بھی ایسا کر دے آنگے جڑا تو آنو کدی بھولے گا ہی نہیں. یعنی پیارے پیغمبر علیہ السلام آپ دے سینے جا اللہ نے قرآن جمع فرما. ان دو مسئلے ہوندے نے خاص کر کے حافظاں واسطے کاریاں واسطے. ایک تے ایک منزل نو یاد رکھے آ جائے, نہ پڑھو تے بھولن دا خطرہ تے خدشہ ہوندہ. ایک اے ہوندہ, دوسری خواہشیں ہوندی ہے, کوششیں ہوندی ہے کہ اے جیڑا پڑھ لیا انہوں اگے سنان دا والوی اللہ دس دے وے, ایسی توفیق عطا فرما دے, ایدہ واز کرے, بیان کرے, خطاب کرے. لیکن تو انہوں پتا ہے بعض اوقات ایسا ہوندہ کئی چٹے ان پڑھ چھاڑے ارگے جنہوں اگلا پچھلا پتہ ہی کوئی نہیں ہوندہ تے اللہ انہاں کو دین دا کم بھی لی لیں دینے, اگے سنان دا والوی دس دے دینے. کئی بڑے بڑے شیخ القل فی القل تے بڑے بڑے پڑھے تے بڑیاں بڑیاں ڈگریاں والے اللہ نے طبیعتاں انج دیاں بنا دیتی آنے. علم بھی بڑا, تقوی بھی بڑا, پرہیزگاری بھی بڑی ہے, للہیت بھی بڑی ہے. اونا دے شاگرد درجوں نہیں سینکڑوں اونا دے شاگرد ہوندے نے, لیکن حضرت صاحب آپ درس بھی دین جوگے نہیں. ہے نا ایسے بزرگ ایسے اساتذہ ہے نا کہ جنہاں دی قابلیت وچ شک کوئی نہیں, لیکن درس نہیں دے سکتے, جمعہ نہیں پڑھا سکتے, خطاب نہیں کر سکتے. اللہ گل کیے فرمایا ڈیوٹی اساں وکھری وکھری کر دیتی ہے. انہاں نو آرڈر فرمایا تسی بہ کے پڑھائی جاؤ, تے کئیانو آرڈر فرمایا تسی پڑھ پڑھ کے اگے سنائی جاؤ, تسی پڑھائی جاؤ. کیوں بند کر اوپرلا کیوں چلان دے ہو, جنہوں لوڑ ہوئے گیا ایتھے مسیحتے آگے سن لے گا 50,000 ضرور دینا. اللہ ذوالجلال فرمان دینے میں ڈیوٹیاں لا دیتیاں نے, کئی پڑھا رہنے تے کئی پڑھ پڑھ کے اگے سنا رہنے. تے سونے ہو جدو تواڈی واری آئی فرمایا قرآن میں تواڈے سینے چے جمع بھی کر دیاں گا تے اگے سنان دا وال بھی دس دیاں گا.
اگے پہنچان دا ول بھی دس دیاں گا. ہاں میں قربان جاواں کیوں پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دیاں اللہ نے ڈیوٹیاں جیڑیاں لگائیاں نے انہاں تے ذرا غور کرے آدے. اللہ فرماندے نے یاتلو علیہم آیات ہی. تین نے ذمہ داریاں نبی دیاں اور بھی بہت ساریاں نے اس آیہ مبارکہ دے اندر. تین اللہ نے ذمہ داریاں ڈیوٹیاں منصب اپنے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائے نے. یاتلو علیہم آیات ہی او ایتاں قرآن دیاں پڑھ پڑھ کے لوگاں نو سنان گے. وایو زکیہم لوکاں دے دلانو بتان دی پلیدی تو پاک تے صاف کر دیں گے. وایو علمہم الکتاب والحکمہ لوکاں نو کتاب و حکمت دا علم سکھلان گے. ہن ایک ایک تے ذرا غور کرو نا. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آکے اس دنیا دے اندر آقا نے لوکاں نو اللہ دا قرآن سنایا ہے. کیوں حضور نو تے رب نے شان انہا عطا فرمایا, مرتبہ انہا عطا فرمایا, عزت عظمت انہی عطا فرمائیے. آپ جے دنیا تے آئے نہیں, حضور دی آمد تو پہلا آپ دا ذکر تورات اندر ہو رہا. حضور دے آن تو پہلا آپ دا ذکر انجیل اندر ہو رہا. آپ دی آمد تو پہلا آپ دا تذکرہ زبور اندر ہو رہا. یعنی پیارے پیغمبر علیہ السلام اجے دنیا تے آئے نے, تذکر محبوب دے اللہ نے پہلیاں کتابیں فرما دیتے نے. تسی آنکھوں کے دلیل کی یہ ذرا نوٹ کرے آجے. میرے پاک پیغمبر علیہ السلام ایک نوجوان مسلمان نہیں ہے بھی یہودی ہے, پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ بھی نہیں پڑھیا تے حضور نال پیار بڑا کردہ, محبت بڑی, عقیدت بڑی, احترام حضور علیہ السلام دا بڑا کردہ. تو انہوں پتہ ہے نا بعض اوقات ایسا ہوندہ ہے کئی لوگ نہ اپنی جماعت دے, نہ اپنے مسلک دے, نہ اپنی تنظیم دے, نہ اپنے گروپ دے کوئی تعلق واسطہ نہیں ہوندہ تے پیار بڑا کر دینے, محبت بڑی رکھ دینے, عقیدت بڑی رکھ دینے. کئی اپنے وڈن جو گے سلام لینا گوارا نہیں کر دے. انج بھی ہوندہ ہے بعض اوقات ہے او اجے مسلمان نہیں لیکن نبی علیہ السلام نال اتنا پیار, اتنی محبت و عقیدت رکھ دے کہ نبی علیہ السلام ایک دن صحابہ کو لوگ پوچھی بیٹھے. آپ فرماندے نے او بچہ اور نوجوان کنے دن ہو گئے نے نظر نہیں آ رہا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سونے او تے سخت بیمارے. آپ فرماندے نے جے بیمار تے آؤ پھر او دیاں بیمار پرسیاں کر آئیے. جے بیمارے آؤ پھر او دیاں بیمار پرسیاں کر آئیے. خدا دا واسطہ دے یار اساں تے اپنے دلاں وچ گنڈا بن لیاں نے. انہیں ہے تو میں نو رشتہ دیتا نہیں یا میں تیرے کو رشتہ لیا نہیں. تے آج کل تیرا میرا مرن جیون ختم ہے. تو مر گیا تے اساں تیرے گھر نہیں جانا, میں مر جاتے میرا دروازہ نہ لنگیا دے. اور تو ماں جمعہ پراوانا انی سختیاں کر بینا ہے. میرے سامنے ایسیاں مثالاں نے کہ جو جناب بندہ دنیا تو جان دی تیاری کر دے اپنے بچے آنو آندہ ایک واری میرے پرادہ جا کے ترلا کرو, ایک واری آکے منو اپنا چہرہ وخا جائے, پہن دا ترلا کرو, ایک دفعہ آکے منو جاندیاں مل جائے. تے جواب اگوں کیا ہوندہ انہاں کیا ساڑا تو آڈا مرن جیون ختم ہو گیا. پرادہ منہ ویکھنو ترس دا دنیا تو چلا گیا. پہن اپنے ویر دا چہرہ ویکھنو ترس دی دنیا چھڑ گئی ہے. اور یار ساڑا تے آپس ویچ قریبی رشتیاں تے پہنا پراوان دا اے حال ہے. آمینہ دے لال علیہ السلام دا سبق کیے. اور سونے ہو جس نبی دا سا کلمہ پڑھیا, جس پاک پیغمبر نو اپنا
راہبر تے راہنما بنایا، جنہاں نو اپنا مقتدا تے پیشوا بنایا، اس نبی دی تربیت ایوے، اس نبی دا سبق ایوے کہ مصطفیٰ تے اپنے ویریاں دشمناں دا بھی جا کے پتہ پہ لیندے نے۔ ایک گل تے دوجی گل، اور نوجوانوں خصوصاً نوجوانوں میں ایک بات عرض کرنا چاہنا ہوں، ذہن دے اندر رکھ لیا دے نوجوانوں، ذرا نوٹ کرنے والی گل جے پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، وڈیاں دی قدر کریے نا، وڈیاں دی عزت کریے، وڈیاں دا احترام کریے، وڈیاں دا حیا کریے، انہاں دے دلوں تکے نال تواڈے لئی دعاواں نکل دیاں نے۔ وڈیاں دی قدر عزت کرو گے، انہاں دے دلوں تکے نال تواڈے واسطے دعاواں نکل دیاں نے۔ میں قربان جاواں، حضور علیہ السلام فرماندے نے جے بیمار آؤ پھر اودیاں بیمار پرسیاں کر آئیے، پتہ لے آئیے۔ صحابہ نال نے، حضور تشریف لے جا رہے نے، گیا دروازہ کھٹکھٹایا، اجازت ملی، آقا اندر تشریف لے گیا۔ حضور علیہ السلام دی نگاہ نبوت پہ انج معلوم ہوندا ہے اے نوجوان شاید زیادہ دیر دنیا تے زندہ نہیں رہ سکے گا، موت و حیات دی کشمکش دے اندر مبتلا، اور اس نوجوان دا باپ جیڑا اے دے سرانے بہ کے اپنی کتاب دی تلاوت، او بہ جاؤ تماشا نہ بناؤ، بہ جاؤ تھلے بیٹھ جاؤ، بہ جاؤ تھلے، اپنے بیٹے دے سرانے بہ کے اپنی کتاب دی تلاوت کر دائے پیا۔ حضور علیہ السلام چند لمحے آپ ٹھہرے، خاموشی اختیار فرمائی، بالآخر نا او دے کولو آپ نے سوال کیتا، آپ فرما دینے جیڑی کتاب پڑھنا پیا سچ سچ دسیں تیری کتاب اندر کتے میرا ذکر بھی ہے وے کہ نہیں؟ سچ سچ دسیں تیری کتاب اندر کتے میرا ذکر بھی ہے وے کہ نہیں؟ تے کہن لگا جناب ساڑی کتاب اندر تو آڈا ذکر کتھوں آ جانا ہے۔ او موت و حیات دی کشمکش دے اندر مبتلا نوجوان انہیں اپنے جسم دیاں ساریاں توانائیاں اکٹھیاں کیتیاں، جسم دیاں ساریاں طاقتاں نو مجتمع کردہ اکٹھیاں کردائے، اکھاں کھولیاں تے اکھاں دا کیمرہ مصطفیٰ دے چہرہ پاک تے فٹ کر دیتا ہے۔ اکھاں کھولیاں، اکھاں کھول کے محبوب دے چہرہ پر انوار تے رکھ دیندہ ہے، تے نال ایک گل کر دائے، کہن لگا حضرت میرا باپ غلط بیانی کردہ جے پیا، اس کتاب اندر تو آڈا ذکر موجود ہے۔ سبحان اللہ سبحان اللہ، حضور دا ذکر تورات اندر، آپ دا ذکر انجیل اندر، حضور میرا باپ غلط بیانی کردہ جے پیا، اللہ دے پاک پیغمبر جی تو آڈا ذکر دے اندر موجود ہے۔ تے کائنات دے امام علیہ السلام آپ تے موقع غنیمت جانیا، موقع دی تلاش اندر سر، حضور علیہ السلام دی خواہش تے تمنا، اللہ کوئی بندہ جہنم دا بالا نہ بن جائے، اللہ کوئی میرا امتی جنتوں باہر نہ رہ جائے، میرے پاک پیغمبر علیہ السلام دے دل اندر خواہش تے تمنا، آپ دی آرزو، حتیٰ کہ قرآن اعلان فرما رہا، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی روندے کلے جا کے غاراں دے وچ کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی روندے کلے جا کے غاراں دے وچ کتنا احساس امت دا سی پیر نو کتنا احساس امت دا سی پیر نو ساری عمر ایداں رب نو مناوندا گیا جڑے کولا گئے او صحابہ بنے جڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا عطاں دا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہیا پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات گرامی حضور علیہ السلام نے اس بچے دی زبانوں اس نوجوان دی زبانوں انج دیاں گلاں سنیاں نا تے حضور نے دعوت پیش فرما دیتی ہے آپ فرماندے نے یا غلام اوے کاکا اوے بچیا اوے پترا اوے بیٹیا یا غلام قل لا الہ الا اللہ بچے آجے پتہ لگی گیا حق کیے تے پھر کلمہ پڑھ لے اللہ دے جنت دا حقدار بن جا ہن اے نوجوان اپنے باپ وال ویندا اے اکھاں وچ اشارے نال پوچھدا اے ابا جی محمد کی کہہ رہے نے علیہ السلام تے باپ کہن لگا آتے ابو القاسم آتے ابو القاسم پترا جی میں آندے نی اومیں ہی من لے جی میں آندے نی اومیں ہی من لے بلکہ میں تے کہا کرنا آندہ ہوئے گا آتے ابو القاسم من لے جی میں آندے نی کیونکہ ایڈیاں وڈیاں ہستیاں نو کروں خالی نہیں موڑی دا ایڈیاں وڈیاں شخصیتانوں بیٹا کروں خالی واپس نہیں لوٹائی دا گال تے سونیوں قسمت دیئے نصیباں تے مقدران دیئے اے نوجوان دی زبان تے اللہ نے کلمہ جاری فرما دیتا ہے کلمہ نوجوان دی زبان تے اللہ نے کلمہ جاری فرما دیتا ہے تے قسمت دی گالے ادھروں کلمے دے حرف پورے ہوندے نے ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو جاندیاں نے چہرہ مصطفیٰ دا سامنے زبان تے کلمہ جاری ہے تے روح پرواز کر گئی ہے میرے آقا اے دے گھروں نکل رہے نے آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں آپ فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جن نے اس نوجوان نو جہنم دی آگ تو بچا لیا ہے دعا کرو ہاں اللہ اسی بڑے ہی گناہگار بڑے ہی خطاکار بڑے سیاکار ہاں سونے ساڑے پلے شہ کوئی نہیں تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی موت ویلے کلمہ نصیب فرما دے آمین تے کہہ دے
تو اڈا جے رکھانا چھڑا نو جی نہیں کردا پیا جانا تے ہے ہی ہے اللہ مردیاں کلمہ نصیب فرما پروانیوں قرآن دے غور کر دے جایا جے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی ذمہ داری کی ہے یاتلو علیہم آیات ہی قرآن لوکانو پڑھ کے سنانا حضور علیہ السلام اللہ دا پیغام لوگانو سنا رہنے اور ذات کے لیے کہ جدوں حضور دنیا تے تشریف لے آئے نے ہر پاسے اندھیرے ہی اندھیرے شرک دے اندھیرے بدعات دے اندھیرے خرافات دے اندھیرے اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے انج دے حالات نے مکے دے خصوصاً سارے عرب دے تے دنیا دے عموماً حالات انج دے نے ہر پاسے اندھیرے ہی اندھیرے نے اینا اندھیریاں ویچ آمینہ دے لال توحید و سنت دا روشن چان بن کے آئے نے حضور علیہ السلام سورج بن کے دنیا تے تشریف لے آئے کیونکہ میرے مصطفیٰ نو قرآن نے سراج منیر بھی آکھے آئے او چمک لے کے دمک لے کے حضور اس دنیا تے تشریف لے آئے اور اندھیرے کنج مکے اندھیرے آنو کی میں مٹایا بڑی پیاری صاحب دل نے گل کی تھی ہے مکے چان چڑیا جگ لوئی مکے چان چڑیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا راؤں پلیاں جاندیاں رائیانو راؤں پلیاں جاندیاں رائیانو او گلی باغ بہشت دکھان آیا ہوتے خان بحرے ظلمات اندر ہوتے خان بحرے ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا سانو دیو مبارکاں آن لوگو سانو دیو مبارکاں آن لوگو او ساڑے ستے نصیب جگان آیا اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روزہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑے والو کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ دا منصب آپ دی ذمہ داری کیے یاتلو علیہم آیات ہی لوکانو آکے حضور نے قرآن دیاں ایتاں سنائیاں اللہ ذوالجلال دا پیغام سنایا اور واقعتاً قرآن ساڑھے جیسے طالب علم سنان تے لوگ سمجھ دینے قرآن پڑھے آ جا رہے ہیں قرآن دی تلاوت ہو رہی ہے اسی آج تک مثالہ دینے ہیں خطیب پاکستان مولانا شیخو پوری رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن کلیجے ٹھار دیں دے سن حضرت یزدانی قرآن پڑھ دے سن سینے ٹھنڈ پا دیں دے سن اور یار جتھے قرآن پڑھن والا خود آمینہ دا لال ہوئے سیانے آندے نے کہ درختان دا پتا پھل تو لگ دے تے استادان دا پتا استادان دا پتا استاد دا پتا شاگردان تو لگ دے اور درختان دا پتا پھل تو لگ دائے میں قربان جاواں حضور علیہ السلام دی ذات گرامی آپ تے ہے ہی ہے نے اللہ دی قسم میرے نبی دے شاگرد قرآن پڑھ دینے تے دل دی دنیا بدل دینے
آپ دے صحابہ غلام قرآن پڑھ دے نے دل دی دنیا بدل دیں دے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ مکے دے بڑا ہی خوبصورت بڑا ہی حسین نوجوان سی. تے قسمت دی گل ہے جویں سونا بڑا ہے اویں رب نے آواز بھی بڑی سونی عطا فرما دی. اور شہزادیاں والی زندگی ایک ایک دن چ کئی لباس بدلدا شہزادیاں والی زندگی گزارن والا قسمت چنگی سی مصطفیٰ دا کلمہ پڑھ لے. اور آپ نے جدو یسرب دے علاقے چ اپنا نمائندہ بھیجن دا ارادہ فرمایا نا لوگاں نے مطالبہ کیتا حضور کوئی خطیب ہے جو جیڑا مکے مدینے جا کے یسرب دے علاقے جا کے دعوت دین دا کام کرے. تے آمنہ دے لال علیہ السلام آپ دی ذات گرامی نے انتخاب کیتا جناب مصعب دا. یہ چل دا باؤ بند کر دے. پیارے پیغمبر علیہ السلام نے انتخاب کیتا جناب مصعب بن عمیر دا رضی اللہ تعالی عنہ. پیارے پیغمبر دا صحابی گیا نا جدوں تے مختلف علاقے ہیں پنڈاں ڈیریاں تے جا کے اللہ دا قرآن سنانا لوگاں نو اسلام دی دعوت دینا. یا میری قسمت ماڑی ہے یا تواڈی ماڑی. پیارے پیغمبر علیہ السلام دا غلام آپ دا صحابی اے لوکاں نو ڈیریاں تے جا کے پنڈاں چ جا کے اللہ ذوالجلال دا قرآن سنان دے نے. ایک جگہ بیٹھے نے اللہ دا پیغام سنا رہے نے قرآن سنا رہے نے. تے سنان دے پنڈ دا ایک نمبردار سی اے دا نام ہے اسید ابن حزیر رضی اللہ تعالی عنہ. ایک اور چودھری صاحب بھی سن. انہاں نو پنڈ دے لوگاں نے جا کے دسیا جناب ایک بندہ کوئی نواں مذہب کوئی نواں دین کوئی نویں شریعت لے کے آ گیا تے لوگاں نو معاذ اللہ گمراہ کردا پیا تے او دا کوئی نہ کوئی سانبا کرنا چاہیے. کہنے لگا بالکل ٹھیک ہے. آئے بڑا غصہ نیزہ ہتھ پھڑیا آئے تے ویکھیا حضرت مصعب بن عمیر اللہ دا قرآن پہ پڑھ دے نے. مولانا بہ جاؤ تشریف رکھو میں گل مکان لگا ہوں بس کر دیو. اللہ ذوالجلال دا قرآن پڑھ دینے قرآن دی تلاوت فرما رہے نے سبحان اللہ. تے اے چودھری صاحب نے آ کے ویکھیا بڑا غصہ چڑھیا. کہن لگا تینوں جرت کیویں ہوئی ساڈے پنڈ آ کے ساڈے علاقے چ آ کے نواں مذہب نواں دین نویں شریعت لے آ کے لوکاں نو بے دین کرنا پیا نعوذ باللہ. تے حضرت مصعب بن عمیر بڑے ٹھنڈے مزاج دے. اتھوں معلوم ہوندا ہے خطیب نو ذرا ٹھنڈی طبیعت دا ہونا چاہیے. ہاں خطیب نو ذرا ٹھنڈی طبیعت دا ہونا چاہیے. حالات جویں دے بھی ہون اونا حالات نال انہوں کچھ نہ کچھ اپنا تے اونا دا موازنہ کرنا چاہیے. خطیب نو ذرا نرم مزاج ہونا چاہیے. اے نہیں بھی منٹاں سکنٹاں چی پارا ہائی ہو جائے اے نہیں ہونا چاہیے. میں قربان جاواں اور مصعب بن عمیر جیسا نرم خطیب سبحان اللہ. آمنہ دے لال علیہ السلام دا پیغام سنا رہے نے اللہ دا قرآن سنا رہے نے. چودھری صاحب آئے بڑا غصہ چڑھیا بڑا غصہ. خبرداروں نکلو ایتھوں آ کے لوکاں نو گمراہ کر دیو پہ. حضرت مصعب بن عمیر بڑے دھیمے انداز نال نہ فرمان لگے چودھری صاحب جویں آندے ہو کر لینے ہیں کوئی مسئلہ نہیں. آندے ہو تے ٹر جاواں گے لیکن تسی ماشاءاللہ سیانے بیانے بندے ہو علاقے دے چودھری ہو نمبردار ہو پنڈ دے تے تسی پریاں دے بھی بندے ہو تے بہ کے 2 منٹ ساڈی گل تے سنو. جے گل چنگی نہ لگی تے نہ منیا جے اساں کیڑا تواڈے کولو گن پوائنٹ تے منا لینا کیڑا دھکے نال منا لینا. تے چودھری صاحب جے گل چنگی ہوئی تے منن چ کی حرج ہے تے جے نہ چنگی لگی تے ٹر جاں گے. چودھری صاحب کہن لگے بھی گل تے منڈیا تیری بالکل ٹھیک ہے سننا چاہیے نہ چنگی لگی تے تسا کیڑا مینوں دھکے نال منا لینا. نیزہ ادھر ٹنگیا آپ سامنے بہ گیا تے حضرت مصعب اللہ دا قرآن پڑھن لگ پے.
جناب مصعب اللہ دا قرآن پڑھن لگ پیا نے قرآن دی تلاوت پتہ نہیں کس انداز نال کیتے او دے وچ عاجزی کنی انکساری کنی پیار کنا محبت کنی آپ نے قرآن پڑھیا تے او چوری صاحب جڑے ہونے ہی بڑے تتے ہون ڈے سن کہن لگے او نوجوان مینوں اے دس تواڈے مذہب وچ شامل کینج ہوئی دے گل نہیں بن گئی اے دس تواڈے مذہب وچ شامل کینج ہوئی دے آمنہ دے لال دے غلام نے کلمہ پڑھایا تے مسلمان کر لیا ہن اے اگلا راہ آپ ہی دسن دیا کہن لگا ساڈے پنڈ دا ایک ہور چودھری تانوں پتہ نا کئیاں پنڈاں وچ 2 نمبردار ہوندے نے تواڈے پنڈ پتہ نہیں کنے نے کئیاں پنڈاں وچ 2 ہوندے نے کئیاں زیادہ بھی ہوندے نے زمیناں دے حساب نال کہن لگا ساڈے پنڈ ایک ہور نمبردار ہے چودھری ہے تے ہے بڑا اکھڑ مزاج ہے آنا انہیں بڑا اوکھا ہے تے اونج میں کوشش کرنا جا کے جے آ گیا کلنا میرا کام ہے قابو کرنا تھوڑا کام کل میں دے آگا قابو تسی کر لے آدھے چلے گئے واپس تے انہاں پوچھا سنا بھئی چوری کی کر کے آیا انہیں ہے بھی میں پورا پھر کے پیر دابا لا کے آیا تے امید ہے بھی ہونو تھے نہیں رہندا تے ویسے چوری جی ایک پھیرا میرا خیال ہے بھی تو انہوں بھی لانا چاہیے دا ذرا پوری طرح انہوں تسلی ہو جائے سبحان اللہ دوسرا چودھری آ گیا او ہوئی روب او ہوئی ٹور او ہوئی دبدبا او ہوئی غصہ اور تو انہوں کنے اجازت دیتی ہے ساڑھے علاقے چاہ کے لوگانوں تُسیں بے دین نعوذ باللہ کر دے ہو پہ حضرت مصعب نے اسے نرمی نال اسے پیار اسے محبت دے نال آپ نے چودھری صاحب نو بھی دعوت دیتی سنو تے صحیح اسی آندے کیاں نہ دل مننے تے نہ مننے آجے چودھری صاحب بہ گئے منٹ 10 نہیں لگے تے دوجا چودھری بھی نبی دا غلام بن جاندہ ہے فارغ ہوئے نا مسلمان ہو گئے تے ہون پنڈ نو ٹور پہ پنڈ دے لوگ جڑے سن نا اگوں آ کے تے ویکھن ڈے نے بھی ویکھیے چودھری نس کے آیا ہے کہ نسا کے آیا ہے پتہ تے کریے لوگ کھلوتے نا اور کئی لوگ گویڑی بڑے ہوندے نے کیوں جی کئی گویڑی بڑے ہوندے نے سامنے کھلوتے نے اگوں چوری صاحب آ رہے ہیں تے وہ آندہ ہے اے جویں دا گیا سی اوویں دا لگدا نہیں پیا جویں دا گیا سی اوویں دا لگدا نہیں پیا معلوم ہوندا ہے کم گڑبڑ ہو گیا آئے ملاقات ہوئی لوگ اگے بڑھے تے کہن لگا پراں ہو جاؤ انہیں ہویا کیے انہیں آکیا میں آمنہ دے لال دا کلمہ پڑھ لے آئے کئیاں بندیاں نو بماری ہوندی انہاں ڈیٹ دی مسجد وکھری بنانی ہوندی ہے ورنہ سارے دا سارا قبیلہ سارا پنڈ جیڑا چاند ایک لوگ چھڑ کے اور نہ کیا چودھری جے توں پڑھ لیا تے سانو منہ کھور آیا ساڑھے کو نہیں پڑھیا جاندہ سانو بھی پڑھا دے نشہد اللہ الہ الا اللہ اے سارے کلمہ پڑھ دینے تے نبی دے غلام بن جان دینے میں قربان جاواں اے شاگرد ایڈے آلہ نے تے استاد کڈا آلہ ہوئے گا حضور علیہ السلام آپ قرآن دی تلاوت فرما رہے ہیں انداز کتنا پیارا ہے میرے پاک پیغمبر علیہ السلام وادی نخلا اللہ دے قرآن دی تلاوت کر دینے پہ تے جنہ دی جماعت کولوں لنگ دیے پئی انہاں دے کنی آواز پئی تے جن قرآن سنن لگ پہ جن قرآن سنن لگ پہ میرے آقا نماز تو فارغ ہوئے عرش والے نے وحی دے ذریعے اپنے مصطفیٰ نو اعلان کر کے دسیا قل اوہیا الیہ انا حستمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہی ولن نشرک بربنا احدا اے میرے
महबूब सोने जिन्हां दी एक जमात ने तुहाडे कोलों कुरान सुने की सुने जिन्हां दी एक जमात ने सोने तुहाडे कोलों कुरान सुने और जिन वापस जाके अपनी कौम नूं कहन लगे ए साडी कौम दे लोगो अज असीं अजीब ही कलाम सुन के आए हाँ अजीब असीं किताब सुन के आए हाँ एडी आला किताब है असां ओनू सुनिया भी है ते ओदे ते ईमान भी ले आंदा है किताब ऐसी है अल्लाह जुल जलाल दी तरफे रहनुमाई कर दिए असा ईमान भी ले आंदा ते नाल असा अज दे बाद वादा कर लिया रब नाल शिरक करना तुसीं भी वादा कर लो रब नाल शिरक करना अल्लाह सानू शिरक दी बीमारी तो बचा के रखे अज दे बाद असा रब नाल असा 50-50 साल हो गए ने सानू सुनदियां ते सुनादियां साडे परनाले अजे भी उत्थे ही ने उन्हां एक बारी सुनिया आमिना दे लाल अलैहिस्सलाम दे गुलाम बन गए ने बल्कि प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे गुलाम बनन दे नाल उन्हां वादा कर लिया अज दे बाद असी रब नाल शिरक नहीं करांगे और तुहानू पता है शिरक एडी वड्डी लानत है शिरक एडी वड्डी बीमारी है और रब्बुल आलमीन दी जात बड़ी बुलंदो बाला ओए शरीक ते पिंड दे नंबरदार नू अपना वारा नहीं खांदा शरीक ते 5 मरलियां दी मस्जिद दे मौलवी नू अपना वारा नहीं खांदा और ओ सारी कायनात दा रब मेरे रब नू भी अपना शरीक वारा खांदा रब नू भी शरीक साडे खतीबे पाकिस्तान मौलाना शेहूपुरी रहमतुल्लाह अलैह फरमाया करते सन समझाण दा अंदाज है ना फरमाया करते सन मैं है वेख्या एक निकी जी बच्ची ना काछे चोने मुर्गी लई है ओनू चंडा मारन डई है मुक्के मारन डई है मैं उन्होंने आख्या पुत्र काकी धीए क्यों इस बेजबान विचारी नू मारन डई है आंदी मियाँ जी ये बड़ी चवल जे आटा साडे अल्लों खांदी है आंडे गुआंढियां अल देंदी आटा साडे अल्लों खांदी है आंडे गुआंढियां और तेरी 2-4-500 दी मुर्गी तेरे घर दा आटा खा के आंडे गुआंढियां अल देवे तैनू वारा खांदी ते तू रब दा दिता खा के मत्था गैर अगे चुकाए और रब नू भी वारा खांदा अल्लाह जुल जलाल वाल कराम दी जात नू भी वारा नहीं खांदा मैं दस रहा वां कायनात दे इमाम अलैहिस्सलातो वस्सलाम आप दी जाते गिरामी दी जिम्मेदारी अल्लाह जुल जलाल ने लगाई यतलू अलैहिम आयाते ही लोकां नू कुरान दियां आयतां पढ़ पढ़ के सुनानियां ने नंबर 1 नंबर 2 वायो ज़कीहिम लोकां दे दिलां नू पाक करना ते शिरक दी बीमारी तो साफ करना है और वाक़यातानी नबी अलैहिस्सलातो वस्सलाम ने दिलां नू ऐसा मुनव्वर कीता ऐसा पाक फरमाया एक सहाबी ने हजरत अबू मरसद इन्हां दा नाम है रजी अल्लाह तआला अन्हु मुसलमान हो गया एक दिन बैठिया बैठिया ना हुजूर अलैहिस्सलाम फरमाते ने अबू मरसद इस्लाम ले आन तो पहला की काम शम करदा से कारोबार की होना है हुजूर कारोबार की होना है उत्थे सड़क ते खलो गया लोकां दियां जेबां वेलियां कर लईयां कदी हो सड़क ते खलो गया कदी किसी दा झुग्गा लुट लिया कदी किसी दा घर च लुट लिया हुजूर ऐ ही साडा काम सी ते हुण मुसलमान हो गया वां सुभान अल्लाह हुजूर फरमाते ने ओए अबू मरसद असीं भी तेरे कोलों चोरी वाला काम ही ना करा लईए अगे चोरी करदा से गुनाह हुंदा सी साडे आखे करेगा ते सवाब लभेगा ते तुसी ना हुण अज जाके कोई सड़क डक के खलो रहा जे मौलवी आख्या ये भी सवाब दा काम ही है ये नहीं गल नोट करने वाली जे मैं कुर्बान जावां हुजूर तुहाडीआं अदावां तो हुजूर अलैहिस्सलाम ये सहाबी बड़े उच्चे लम्मे जवान सन और हुजूर अलैहिस्सलाम दा कलमा पढ़ चुके ने आका फरमाते ने अच्छा अबू मरसद इंज कर मक्के च ना काफरा ने माड़े माड़े गरीब गरीब जेड़े मुसलमान ने ना उन्होंने कैद किया है ते तू मक्के जाके चोरी छपी
انہاں نو آزاد کر کے مدینے دے رائے پائی جا نالے چوری دا چاس پورا ہوندا رہے گا نالے اللہ ثواب دیندے رہیں گے پیارے پیغمبر علیہ السلام دا غلام آیا دن ویلے رہ کی کرنی حالات دا جائزہ لینا کتھے قیدی بنا لیا مسلمانہ نو کیڑے مکان چ رکھیا کیڑے علاقے چ رکھیا رات نو کاند ٹپنی ایک دو چار جنہ مناسب ہونا اونا قیدیاں دیاں رسیاں کھولنیاں ہاتھ کھولنے پیر کھولنے کاند پار کرانا بار آپ نکلنا انو موڑیاں تے چوکے دوڑ لا دینے مکیوں بار جا کے انہاں نو مدینے دے رائے پا دینا آپ پھر مکہ پاک وچ آ جانا میں قربان جاواں ایک رات دا سناٹا رات دا ویلائے پیارے پیغمبر علیہ السلام دا غلام مکے دیاں گلیاں چو گزر رہے ہیں اے ان منک مارنا لی گلی مکے دے ایک بازار وچوں گزر دائے پیا اور حضور علیہ السلام دی ذات گرامی آپ دا اثر انہیں آپ دی محبت انہیں ایک رات چان دی چاننی 14ویں رات دا چان چمک دائے پیا تے اس رات دی روشنی اندر ایک دروازے دے وچوں ایک عورت وین دیئے پئی دروازے چو چانک دیئے پئی تے آواز دے کے آن دیئے وے تو ابو مرزد فرما دے نے ہاں بی بی میں ابو مرزدیاں کہنے لگی ابو مرزد آفر آج دی رات میرے کار دے اندر گزار لے اسلام لے آن تو پہلا اس عورت دے کار آن جان ہے وی سی تعلقات بھی ہے سر کہنے لگی ابو مرزد آفر آج رات ساڑھے کاری گزار لے ابو مرزد فرما دے نے بی بی شاید تینوں پتہ نہیں لگا میں تے آمینہ دے لال دا کلمہ پڑھ لے آئے وہ ساڑھے ارگا مسلمان تھوڑا کلمہ پڑھی جاندہ ڈاکے ماری جاندہ کلمہ پڑھی جاندہ چگے لٹی جاندہ کلمہ پڑھی جاندہ لوکاں دے حق کھائی جاندہ کلمہ پڑھی جاندہ زنا کری جاندہ کلمہ پڑھی جاندہ جوا کھیلی جاندہ کلمہ پڑھی جاندہ شراباں پیتی جاندہ ساڑھے علا حال نہیں او آمینہ دے لال دا غلام آندہ نی بی بی تینوں پتہ نہیں لگا میں تے آمینہ دے لال دا کلمہ پڑھ لے آئے آندھی ہے ابو مرشد میرے وال ویکھتے سے نیویاں پا کے کھلوتا آ اتاں سر اٹھاتے سے اکھاں میرے وال ویکھتے سے تاکتے سے تے فرمان دے ہونگے نیو ناگ بی بی گال سیدھی سیدھی ہے جدن دا محبوب دا چہرہ تک لیا غیراں وال تک نہیں چھڑ دیتا ہے جدن دا محبوب دا چہرہ ویکھ لیا غیراں ول ویکھنا چھڑ دیتا ہے آندھی ہے وے ابو مرشد میں رولا پا دے آنگے اگر میری گل نہ منی اگر میرے آنکھیں نہ لگا میں رولا پا دے آنگے مکے والیو تو آڈے چور لب گیا جیڑا تو آڈے قیدی لے کے جاندہ کہنے لگے جی میں جی کر دائی کر لے میں محمد دی نافرمانی نہیں کر سکدا صلی اللہ علیہ وسلم یعنی حضور علیہ السلام دا کلمہ پڑھنے والیاں نبی دے غلامہ حضور دے جانساراں آپ دے تابعداراں نے جے کلمہ پڑھ لیا حضور دی زبان تو اپنا قرآن سن لیا اللہ ذوالجلال دا کلام سن لیا تے پھر ایسے پیارے پیغمبر علیہ السلام دے جانسار بنے آپ دے غلام بنے کہ رہندی دنیا تک اللہ نے انہاں دے تذکرے قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے اللہ ایسے عظیم نبی دا سانو تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما
اللہ ساڈے تمام بیماراں نو شفائے کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولاداں نو نیک صالح اولاداں نصیب فرما اللہ کئی ماپے اولاداں دی نعمت تو محروم نے اللہ انہاں نو اولاد نرینہ عطا فرما یا رب العالمین کئی پہنا ویران دی نعمت تو خالی نے نیک ویر عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانو کتاب و سنت دا خادم بنا اللہ جن بچیاں نے قرآن پڑھے ہے تیرا دین پڑھے ہے اپنے فضل نال اودے تے عمل دی توفیق نصیب فرما اللہ منتظمین معاونین دیا محنتانو قبول فرما اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما ساڑا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا اللہ پاکستان دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیانو خاک اندر ملا اللہ مقبوضہ کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما انہوں آزادی دی نعمت نال مالا مال فرما اللہ ظالمان دے ظلم تے جبر بڑھ گئے نے اللہ ظالمانو تباہ و برباد فرما یا رب العالمین انہاں دے منصوبیانو تہتے فرما یا رب العالمین بیت اللہ حرمین شریفین دی حفاظت فرما بیت المقدس دی حفاظت فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین